اجڑ گیا. میرے بیٹے تو بعد میری دو بیٹیاں، ایک 20 سال دی ثانیہ زہرا، ایک زینب زہرا 13 سال دی. ثانیہ زہرا دی میں 2019 شادی کیتی، لیکن انہیں اتنی اذیت ڈٹھی. 6 مہینے بعد وہ اپنے والد دے گھر رس کے آ گئی، مار کوٹ کے انہیں کر دیتا جائیداد دے پچھوں. والو منا کے گئے کیونکہ میں کیس کیتا ہویا، کیس انہوں دے خلاف تھیندا پی آئی. انہوں نے میری بیٹی کو ولا لو کے واپس گن گئے. والوں 2.5 سال 2.25 سال جتنا تشدد میری بیٹی تے تھے ہے. اور میرے بیٹے دی وفات تے بھی وہ 2 دفعہ صرف ایک جنازے والے دی تے ایک کہیں جمعرات تے ہوئی. میرے اکلوتے بیٹے دے شادی دے موقع انہوں نے نام ڈتا. میری بیٹی بڑی اذیت چاہی 2 بچیاں نوں دے. میں محرم دا چاند نظر آیا تو ایک بڑی افسوسناک خبر جیڑی کہ ایک ٹائم پوری دنیا دے وچ میں سمجھدا پاکستان نہیں پوری دنیا دے وچ، کیونکہ تو آکو پوری دنیا دے وچ ایک ٹائم جانا اور پہچانا ویندا ہے تے ہر دل جڑا ہے وہ ٹائم اکشبار ہے کہ تواڈی بیٹی دا جڑے مرڈر دی خبر ہے. ذرا ادھے تے روشنی پیسوں کی دے پچھو حقیقت کیا ہے، حقائق کیا ہیں، کیونکہ سوشل میڈیا تے کچھ لوگ ویوز گھنن واسطے بڑی فیک خبراں بھی چلیندے پین. تے میں سمجھدا کہ آپ ادھے تے صحیح طریقے نال روشنی پا سکدے ہو. دیکھو میں ایک عرض کراں قبلہ، زندگی موت میرے اللہ کو لے، لیکن میں ایک ایسا بد نصیب باپ ہاں جندہ 9 مہینے پورا گھر اجڑ گیا ہے. 9 مہینے پہلے میرا جوان 22 سال دا اکلوتا بیٹا مر گیا. اندے تو بعد 10 دن بعد اندی بیوی فضا گیلانی مر گئی. 6 مہینے پہلے شادی کیتی آئی، گھر اجڑ گیا. میرے بیٹے تو بعد میری 2 بیٹیاں، ایک 20 سال دی ثانیہ زہرا، ایک زینب زہرا 13 سال دی. ثانیہ زہرا دی میں 2019 شادی کیتی، لیکن انہیں اتنی اذیت ڈٹھی. 6 مہینے بعد وہ اپنے والد دے گھر رس کے آ گئی، مار کوٹ کے انہیں کر دیتا جائیداد دے پچھوں. والو منا کے گئے کیونکہ میں کیس کیتا ہویا، کیس انہوں دے خلاف تھیندا پی آئی. انہوں نے میری بیٹی کو ولا لو کے واپس گن گئے. والوں 2.5 سال 2.25 سال جتنا تشدد میری بیٹی تے تھے ہے. اور میرے بیٹے دی وفات تے بھی وہ 2 دفعہ صرف ایک جنازے والے دی تے ایک کہیں جمعرات تے ہوئی. میرے اکلوتے بیٹے دے شادی دے موقع انہوں نے نام ڈتا. میری بیٹی بڑی اذیت چاہی 2 بچیاں نوں دے، ایک 3 سال دا سلار عباس تے ایک 9 مہینے دا حسین عباس. 2 محرم کو صبح 9 بجے میں کو فون آ ویندا SHO نیو ملتان دا، جیڑی میرے تے قیامت ٹوٹ دی ہے. میری 3 موت دا، میری اولاد 3 اولاد واسطے جیڑی جوان 20 سال دی اولاد وا فون آیا کہ تواڈی بیٹی نے سوسائڈ کر دی ہے. تے SHO دے ہوں تو بعد دوجے لفظاں کہ میں جڑے موقع تے آئے کرائم سین ڈٹھا ہے، میں کوئی موت نہیں لگدی خودکشی والی، میں کوئی تشدد والی موت لگدی ہے. جڑے ساڈے لوگ گئے، باقی ادارے اتھے گئے، باقی ایجنسیاں دے لوگ گئے، تو فوٹو سیشن بھی تھی، ویڈیو بھی بنی. میں ویڈیو تے فوٹو وائرل کیتے. اندے میری بیٹی پلنگ دے اتے صوفہ پہ ہے، صوفے دے اتے میری بیٹی گھٹنیاں دے بال بیٹھی ہے تے گلے چ پھندا مردانہ کپڑے دا جڑا بالکل ہی عارضی طور تے کیتا گیا. تشدد زدہ لاش آئی. اگر میری بیٹی نے خودکشی کیتی ہے تو میرے داماد دے مطابق کہ 6 بجے کو پتہ لگ گیا. 6 بجے تو 9 بجے تائیں جڑے انہیں 15 تے کال کیتی 9 بجے، اون 3 گھنٹے چنے اتنی بھی کوشش نہ کی تھی کہ میری بیٹی کو رسا کھول کے یا کپڑا کھول کے لہا چھوڑے، ڈاکٹر کو چیک کراوے، شاید وہ بچ ونجے ہوں ساؤ میں، یا کو بستر تے پرسکون لٹا چھوڑے. انہاں کو انہاں مطلب ڈاؤٹ ہائی تھا. وہ چاہتے ہیں کہ پہلے پولیس آوے اور لاش کو معائنہ کرے، اور جڑا انہوں نے کرائم سین کریٹ کیتا ہوا کوئی منن واسطے تیار کوئی نہیں. میری بیٹی سسرالیاں دے ہتھوں قتل کیتی گئی ہے. 4 سالہ تشدد والی ان دی لائف آئی. 20 سال دے وچ او ماں دی کوک تو قبر دی گود چلی گئی ہے. میں سمجھدا کہ میری بیٹی نال جڑا ظلم اور بربریت تھی ہے انہاں میں کوئی انصاف ملے. اور میں اکثر سوچنا کہ جنہ دیاں بیٹیاں قبریں چلی گئی ہیں، جنہ نے تھانیاں تے اخباریں چ سوشل میڈیا والے کوئی نہ آئی، سسرال دے تھرو جڑے غریب لوگاں دیاں بچیاں مر گئی ہیں، انہاں دے کوئی کیس رجسٹرڈ نہیں تھے. انہاں دی بھی ہمت ہے. اے سسرال دے ظلم دے خلاف میری بیٹی انشاءاللہ ایک ایسا ٹاپ ٹرینڈ بن سی کہ آئندہ کوئی بھی بدبخت سسرالی کئی
मासूम बच्ची को जिन्हां दी बेटियां वो अपने घर गिन के आंदे बतौर नुकरानी, बीवी नहीं बहू नहीं नुकरानी, तो इंशाअल्लाह मेरी बेटी को अगर इंसाफ मिला तो बाकी जुल्म दे विच बहु हद तक कमी आवे सी, बहु हद तक ससुरालियां को कन थी वैसन कि अगर ई करे सो तो वल ई भी थी सी, क्योंकि ससुराली हमेशा बच वेंदन ई वास्ते नोहां बहुआं बेटियां ससुरालियां दे हथों कतल थींदियां रासन। मखदूम साहब एक तो दो बड़े अहम सवाल इंदे हवाले दे नाल कि 15 ते कॉल कौन करेंदा पई है, किवें मतलब कह कीती सब तो पहले 15 ते कॉल? देखो मेरे को SHO ने फ़ोन किया, उन्हें आखिया जी सानू 15 ते कॉल आई है कि इवें इवें ना साड़ी जड़ा ना बहू या बेटी ने या बीवी ने खुदकशी कर दी है। मेरे को नहीं पता, मेरे को तो SHO दसा भी क्या है 15 ते कॉल की, मैं इहदी डिटेल ही नहीं गया क्योंकि मैं तो इतने सदमे चाम। मैं 11 बजे उठो अपनी बेटी को बड़ा मुश्किल मिन्नत तरले नाल उठों खुलवा के कपड़े चो जड़ा बद्धी हुई आई वो खोल के गिन के आया। ਜਿਹੜੇ ਫੋਰੈਂਸਿਕ वाले हैं या 1122 वाले आते हैं कम से कम 12 तो 14 घंटे की बच्ची की मौत थी है, जिंदा पूरा जिस्म आकड़ा होया है और पूरे कमरे का समान बिखरा पिया है। मेरी बेटी इतना भारी सोफा कली चाह के पलंग ते नहीं रख सकती और 8 फुट के पखे ताई उनका हाथ नहीं मांझ सकता, चाहे वो सोफे ते चढ़े तो को बद के लटके आ तो उनके पैर फ्री होवे ना जमीन नाल या सोफे नाल या पलंग नाल ना लगे ना, उनके तक गोडे सोफे ते पैन। पोस्टमार्टम करवाया गया अज 5 दिन बाद अज कबर कुशाई थी है, पोस्टमार्टम थी है और दूरी पहले FIR थी है। मेरे मुलजिम को पहले डी ही पकड़ के छोड़ दिता गया, जबकि कई थाने तो लगे वजो बगैर दरखास्तों के बगैर FIR के 15-15 दिन तो महीने तो लोग थाने ढके पैन। इतने बड़े वाक़े का कतल दे, इतने बड़े वाक़े का पुलिस को मौका वारदात जड़ा जिथे वाक़या थे मौका वारदात दी उन्होंने कोई रिपोर्ट कोई नहीं। उन्होंने कई शायद ही 15 दे आके बई 15 ते जो गए हो तुस आके कोई लिखा ही नहीं कि उत्थे गया हो क्या सीन डिठा है। मेरी बेटी नाल जुल्म ते है, मैं आखिरी हद तक जरण ताई जीना, मेरी बेटी को जरण ताई इंसाफ ना मिल सी। मैं सड़कों ते बैठा रहा सा, मैं रुलदा रहा सा, एहतजाज करेंदा रहा सा, लोगों को आखसा कि आप मेरी धी है तुहाडी धी है, अगर मेरी बेटी नाल थींदा है तुहाडी बेटी नाल थींदा, अगर आवाज़ ना चेसो तो वाल हर बेटी नाल थींदा। मुल्तान पुलिस ने जबकि मुल्तान पुलिस द्वारा बहुत ज़्यादा एहतराम करेंदी है, ई मामले दे मुल्तान पुलिस सुतेली माला सलूक क्यों करेंदी पई है, इनके पिछू रीज़न क्या है? कोई ना कोई वजह तो है ना कि सैयद असद बादशाह एक शख्सियत का ना है और वल माशाल्लाह MPA MNA दे उम्मीदवार सियासी शख्सियत और उनके वास्ते पुलिस जड़ी है वो सकून दे नाल सुती पई है। देखो बज़ाहिर तो CPO साहब भी अपना SSP सारे SP ASP SHO मेरे नाल मुसलसल राबते छिन, लेकिन वो इवें है ना कि गल सुन गिनी कर गिनी अमल ना थी होना। एहतराम ही मेरा बहु करेंदे, मैं भी उन्होंने बड़ा एहतराम करेंदा और अफसरान भी जितने इतना बैठे सब बड़े ऑनेस्ट और ईमानदार और सुलझे पढ़े लिखे ममलिकत के अफसरान हैं। लेकिन पता नहीं क्या पेचीदगी है कि मेरे मुलजमान क्यों नहीं पकड़ींदे पे, क्या पेचीदगी है कि कानूनी तकाजे पूरे नहीं थींदे पे। इतनी अच्छी टीम है, पता नहीं मुहर्रम की वजह नाल मसरूफियत की वजह नाल कोई ऐसा इशू आंदा पे। मैं उम्मीद करेंदा कि मुल्तान पुलिस मेरा इंसाफ करे सी और इंशाअल्लाह ई केस को एक दी प्रेस कॉन्फ्रेंस के जरिए सारा क्लियर करे सन। सुनन दे विच भी आया कि वजीर आजम पाकिस्तान और वजीर आला पंजाब ने भी ये नोटिस किया कि वजीर आजम की तरफों या वजीर आला पंजाब की तरफों कहीं टीम ने तो नाल राबता करने की कोशिश की थी या वजीर आला पंजाब ने तो नाल राबता करने की कोशिश की थी, क्योंकि बेटी बेटी होंदी है, धी तुहाडी होवे मेरी होवे XYZ कहीं दी धी होवे, धी सबको प्यारी होंदी है। जी वज़ीर आज़म ने तो नोटिस कोई नहीं किया, वज़ीर आला ने नोटिस किया। उन्होंने कल एक मुआयना टीम आई डू मिनिस्टरां दे उत्ते उन्होंने JIT बनाई, तमाम एयरपोर्ट्स को लेटर लिखा भाई ये फ्लाई ना करें बैर, लेकिन कोई मैं कोई जन कोई शय उनके ते पेशरफ्त नज़र नहीं आती पई कि कोई बंदा एक अद्धा पकड़ी वे। मेरे 6 मुलजम हैं, बाकी उन्होंने जोड़े सपोर्टिंग करैक्टर्स हैं उन्होंने को भी पकड़न तो उम्मीद करें कि 1-2 दिन ज़रूर कोई ना कोई मेरा केस किनारे लग वैसी। मुलजिम अगर तुहारे पकड़ी वेंदे ने कहीं मजबूरी के तहत आया क्या तुसा सुलह वाले पासे तो ना मुमकिन ही कोई नहीं। अगर मेरी बेटी दा कतल थे तो कानून इंसाफ करे सी, अगर मेरी बेटी ने खुदकशी की है तो उनकी
ایسی طرح کیتا گیا, اتنا تو کو زچ, اتنا تو تشدد, اتنا تو کو تڑپایا گیا کہ وہ اپنے معصوم بچیاں کو چھوڑ کے, تشدد اتنا تھیا کہ وہ اپنے بچیاں کو چھوڑ کے, اپنے ماں پیو کو چھوڑ کے, دنیا کو چھوڑ کے مرن دا انہیں فیصلہ کر گیا. میں انہاں ملزمان دے قرار واقعی سزا تائیں انشاءاللہ جدوجہد جاری رکھساں. اور کل این سلسلے ایک سماجی تنظیم ہے, انہیں چوک کمہارا لے 1 بجے خواتین دا مظاہرہ رکھا ہوا ہے. انہوں نے جمیعتن پر امن ثانیہ زارا, جسٹس فار ثانیہ زارا واسطے ایک مظاہرہ رکھا ہے چوک کمارا لے کل 1 بجے. اور اگر یہ مظاہرے شروع تھی گئے, جگہ جگہ تے لوگوں نے آواز شروع کر دی, تو میں سمجھدا امن و امان دا مسئلہ نہ بنے, ٹریفک دا مسئلہ نہ بنے. این تو اچھا ہے کہ جلد از جلد این کیس دا فیصلہ کیتا ونجے. تمہارے داماد دے بارے چ یہ بھی آکھا گیا کہ تمہارے داماد نے کوئی دیگر شادیاں کیتی ہوئے جن دی وجہ کر کے اندے گھر دے وچ بدسکونی آئی, تمہاری بیٹی دے نال مطلب اوندا سلوک اچھا کہنا ہے, کیا یہ گل درست ہے؟ جی ہاں, جڑے میری بیٹی نال شادی کیتی آئی اندے چ لکھا ہی میں کواراں, میری کوئی دیگر بیوی کوئی نہیں, جبکہ 4 سال پہلے وہ شادی شدہ آئی. جیلے بیٹی میری رس کے آئی تو اون تو بعد بھی انہیں فوراً شادی کی تھی. ول سوکھن کو اپنے گھر گنایا, وہ بھی حالات خراب تھی من دی وجہ رہی, لیکن وہ اپنی اون بیوی کو تنگے لے نہیں لیندہ. میری بیٹی کو بڑا پر تشدد اندے نال پیش آندا آئی. میں اپنی بیٹی کو جنہ نہیں پوچھتا, ہم جنہ نہیں کرائیں کوئی ایک ادھی واری 5-4 مہینے 2 مہینے 3 مہینے رابطہ تھی ویا, تو وہ میرے کو ہمیشہ یہ دی نہیں بابا کبھی تو ٹھیک ہو جائے گا, بابا کبھی تو ٹھیک ہو جائے گا. وہ شراب پی کے تشدد کرندہ سارے گھر والے ایندے انوالو ہیں. کہیں نے وہ میری مظلوم بچی کو, معصوم بچی کو چھڑواؤن دی کوشش نہیں کی تھی اور وہ ماری گئی ہے. مخدوم صاحب بہت شکریہ, بہت مہربانی. جھوک ٹی وی وسیب دی آواز نے ہمیشہ تو مظلوم لوگاں دی آواز کو بلند کیتا ہے. وہ پاکستان دے کہیں کونے دے وچ ہوون, وہ پاکستان دی کوئی زبان بولنے والے لوگ ہوون, خاص طور تے اپنے سرائکی وسیب دے جتنے بھی ایشو ہوندے الحمدللہ انہاں کو ہائی لائٹ کریندا ہے. اور اتنی دیر تک جھوک ٹی وی سکون نہیں گھندا جب تک ان کو حق اور حقوق نہ ملے. تو جھوک ٹی وی دی اگر اساں نمائندگی دی گال کرنے ہیں وسیب دے حوالے دے نال, تے آپ کتنے % تے مطمئن ہوئے؟ دیکھو تو سب بہت جلدی تمہارے چینل نے ترقی کیتی ہے. یہ لوکل چینل ضرور ہے, لیکن ان دی آواز, ان دی خوشبو بڑی دور تک ہے. ویسے ہی سوشل میڈیا بڑی طاقت رکھتا ہے, تو تمہارے تئیں چینل دے بڑے ویورز ہیں, بڑے لوگ پسند کریں, بڑے لوگ اچھی تخلیقی چیزاں دیتے ہیں. اور میں بھی بڑی امید رکھتا کہ تمہارے چینل دے توسط نال میری بچی دے تے جڑا ظلم تھیا ہے ان دی آواز دور تائیں ویسی, اور تمہارے چینل دی وجہ نال میری بچی دے واسطے لوگ آواز چیسن تاکہ کوئی انصاف ملے. بڑا جی ناظرین, میرا سوال ہے حکومت وقت کو کہ کب تک ہوا دی بیٹی دے نال زیادتی تھی راسی. کہیں لے تساکو کہیں نہ کہیں دھی بہن دی لاش فصلیں چو مل دیئے لیکن کوئی انصاف نہیں. کہیں لے روڑاں دے اتوں ساکو نوجوان بچیاں دیاں لاشاں مل دیئے. اور کب تک یہ ٹائم میں مخاطب ہاں وزیر اعلیٰ پنجاب, کیونکہ وہ بھی ایک خاتون ہے میڈم مریم صاحبہ دے نال, کہ آیا کیا سید اسد عباس شاہ صاحب دی بیٹی دے نال اگر تے زیادتی تھی ہے تو والی یقیناً انہاں کو انصاف ملنا چاہیے. نہیں تے دن بدن ایویں ہی ساکو زیادتیاں دیاں خبراں ساکو ملدیاں رہندیاں. صرف اساں اخبارات دی شکل دے وچ صرف ٹی ویاں دے خبراں سن کے تے سکون دے نال بہ ویسوں. اور میں مخاطب ہاں انسانی حقوق دے تمام اداریاں دے نال جڑے دعویٰ تے کریندے کہ اساں انساناں واسطے حقوق پیدا کرنے, جڑے دعویٰ تے کریندے کہ اساں انساناں دے حقوق اور حق دی آواز ہیں, انہاں دے نال مخاطب ہاں کہ سید اسد عباس شاہ صاحب پاکستانی ہیں اور ای ملک دے رہن والے, ای ملک دے شہری ہیں. انہاں دی بیٹی دے نال زیادتی تھی ہے اور انہاں دا قتل کیتا گیا ہے, اور ای قتل دا انصاف ہونا چاہیے. قاتلاں کو کڑی تو کڑی سزا دیونی چاہیے. اور اون تو بعد چیف جسٹس پاکستان دے نال میں مخاطب ہاں, وزیر اعلیٰ پنجاب, وزیر اعظم پنجاب, RPO صاحب DPO صاحب دے نال مخاطب ہاں کہ تساں بھی ایک کہیں نہ کہیں دھی دے باپ ہو سو. یقیناً اگر سید اسد عباس شاہ صاحب دی جگہ تے تواڈی بیٹی ہویا تو تساں کتنے سکھ اور سکون دے وچ ہوگا. ناظرین جڑے رہو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال. اپنے میزبان رضوان حسین کو دسو اجازت. اللہ حافظ.